تاں نہیں چیک کروائی ہیگی، تے جنہاں نے رپورٹ بنا کے دتی، اوہناں نوں پچھیا سی اسیں کہ کوئی مسئلہ ہیگا کہ نہیں۔ دا ایہہ ہے جیہڑا ٹیسٹ ہویا ہے، CBC ہے۔ ایہدے وچ white blood cell, red blood cell, platelet, HB سارا کجھ ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ چلو جی، ساگ جیہڑا نا توے دے اپر نا گرم کر کے تے ناشتہ کیتا وا تے ماشاءاللہ مزہ آ گیا ناشتہ کرن دا۔ دھپ دا اسیں انتظار کردے سیگے، شکر الحمدللہ تھوڑی تھوڑی دھپ نکل آئی اے۔ دھپ نے وی مونہہ دکھا دتا۔ السلام علیکم امی جان۔ بڑے ہسدے او، اکھاں نوٹدے او، اکھاں ماردے او، ایس عمرے مینوں اکھاں ماردے او۔ خیال کرو کوئی۔ ماشاءاللہ جی، ہن جی تسیں دیکھ رہے او مقدس دے ہتھ جھاڑو اے۔ او سوری، میں سلام تاں بلایا نہیں۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، کداں سب ٹھیک او جی؟ مقدس دے ہتھ جی جھاڑو اے۔ تے جی ہن تسیں دیکھ رہے او کہ ایہہ جھاڑو پھیرن لگی اے۔ ایہہ پھیرن نہیں لگی، ایہہ مینوں چک کے لیا کے دے رہی اے۔ میں ایہنوں کہیا جھاڑو چک کے لیا۔ ایہہ ماں بڑی خوش ہوندی اے میں جھاڑو پھیراں تاں۔ نونہہ تے تاں خوش نہیں ہوندی اوہ جھاڑو پھیرے تاں۔ لو جی، تسیں دیکھو جھاڑو میں پھڑ لیا، کیونکہ ڈاکٹر صاحبہ نے میری خوشی دوبالا کر دتی اے۔ کیوں؟ کہ مقدس نوں جی بیڈ ریسٹ مزید چاہیدی اے۔ تے عمران بھائی، سارے کم تسیں کرنے۔ میں تے ڈاکٹر تے جانا، ڈاکٹر نوں میرے نال دشمنی ہیگی۔ خوشی میری مزید دوبالا ہی کیتی جا رہی اے۔ چنگی گل، خوشی ڈبل ہو گئی۔ ہاں جی، پہلے تاں گل اے میرے بھین بھائیو کہ آپ نے گھبرانا نہیں ہے۔ جھاڑو لگانے۔ جھاڑو لگانے کے لیے، کیونکہ ہم مشکل کو ایسے رول کرتے ہیں، مشکل کام کو ایسے رول ہم کرتے ہیں کہ جیسے کام کہتا ہے کہ میں تھا ہی نہیں۔ بناؤ جا۔ چلو جی، ہن اب شروع ہو جاتے ہیں جی۔ میں آکھیا جی چھیتی چھیتی پھیر لئیے، فیر دھپ سیکاں گے بہہ کے۔ مقدس، جھاڑو تاں میرے کول دو نیں، اک آہ، اک آہ، لیکن جھاڑو پھیرن دی الائنمنٹ سدھی نہیں ہو رہی۔ کدی میں ادھر پھرن لگ جانا، کدی ادھر آ جانا، تے کدے جی ادھر آ جانا۔ دیکھو، ادھر وی پھریا پیا، ادھر وی پھریا پیا، ادھر وی پھریا پیا۔ ایتھے مٹی اکٹھی کیتی۔ ایتھے مٹی اکٹھی کر لئی سی۔ اس طرح کر، ڈبہ پانی دا بھر کے پانی چھڑک لئیے، کیونکہ مٹی بہت اڈ رہی۔ پانی چھڑکیا ہوگا نا، پانی دی ترتیب توں نا سدھی سدھی لائن۔ ہاں، الائنمنٹ سدھی ہو جائے گی جی۔ ایتھے کر، پانی لیا ڈبے چ۔ ویری گڈ، گڈ ہو گیا۔ سارا چھڑک دے پانی جتھے جتھے سکی جگہ نا، کیونکہ باقی تے سارا کلر اے جی، اوتھے مٹی اڈدی نہیں۔ آہ دیکھو۔ ہوا چلدی پئی، ساری مٹی جیہڑا تسیں بھانڈے دھوتے، محنت کیتی، ساری اوتھے پئی اے۔ بھانڈیاں تے وی مٹی جا رہی اے۔ چھیتی کر فیر چھڑک، میرا کم ہور ودھ جانا۔ کم ہوندا ہی۔ صفائی تے جی الحمدللہ ساری ہو گئی اے۔ ٹھیک ہو گیا مقدس، الحمدللہ۔ چلو گھر صاف ستھرا جی سوہنا لگدا، کیونکہ کسے ٹائم وی کوئی مہمان آ جاوے۔ لیکن جی جیہڑی آہ مقدس آپاں لپائی کیتی اے نا، جی۔ ایہہ اجے تک سکی نہیں اے تے ایہہ ویکھ چیر وی آئے پئے ہن۔ تے کوئی نہیں، اللہ خیر کرے، اللہ ایہہ کرے کہ بچ جاوے، ایہنوں کلر نہ لگے، سلاباں نہ لگے۔ ادھروں وی ٹیڑھا ہو گیا۔ اوہ تاں فیر دیوار دے نال ہی آنی سی۔ نالے جی اج تاں سب توں وڈی گل ہن ایہہ پریشانی کہ اگے نزلہ زکام تینوں ہویا سی، فیر امی نوں ہویا، ہن مینوں رات دا میرا گلا خراب اے تے ہن طبیعت ٹٹ بھج رہی اے، جیویں گلا خراب درد کر رہیا۔ امی نے جیویں ادھر ٹوپی دتی آئی تے امی ہو گئی صاف؟ کردی تاں نہیں آ۔ پچھلی واری جدوں مشین وچ پائی سی، اودوں دی خراب ہیگی اے۔ ہاں جی ماں جی۔ اماں جی۔ ایہہ واپس کرنی اے؟ ہاں جی، ایہہ واپس کرنی تے دوئیاں لے ترائے۔ کیہڑیاں ترائے؟ آہ دوائیاں جیہڑی دوئیاں ڈبی والیاں۔ ڈبی والی۔ اچھا اچھا، SD lotion. ہاں۔ صحیح ہو گیا۔ ایہہ نہیں۔ واپس ماں۔ ہاں؟ میں کہیا رپورٹ لے کے آنی اے نال جدوں او، رپورٹ دا تے یاد ہی نہیں اے۔ چلو، رپورٹ وی ہن لے آنے آں۔ تے جداں کہ تہانوں پتہ نا کہ سیمپل دئے آں تے اسیں تے رپورٹ آنی اے، تے دعا کرنی اے سب نے کہ رپورٹ جیہڑی نا اچھی آوے تے کیونکہ سب بھین بھراواں دی دعاواں دی ضرورت اے انشاءاللہ۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ کوئی مسئلہ مسائل، کوئی پریشانی والی گل نہ ہووے۔ آمین ثم آمین۔ تے امی آہ لے کے آنی اے ڈبی SD۔ ایہہ اک ہی لینی اے کہ تن لینیاں؟ تن۔ کہ تن آپاں پانی چ گھول کے پینیاں؟ نہیں، میں تاں امی مل لینیاں، پرسوں اک لا کے لاواں تاں چوں۔ او ماں، اک ختم ہو گئی تے دوجی فیر لے لواں گے، اکٹھیاں تن لینیاں، ہن کی کرنیاں؟ نہیں، دو لے، مک گئی، ادھی ادھی ایہہ آئی تے ثابت آئی تے لگ گئی۔ اچھا، لگ گئی۔ ہن دو لے آواں کہ تن لے آواں؟ تن لیانیاں نیں۔ تے امی وی لانی، پرسوں وی لانی، پہلے دے وی لانی۔ اک دن چ ساری اک لا دینی اے؟ او ماں، کیوں اپنے آپ نوں زیادہ نقصان دین دا تہاڈا ارادہ بنیا اے؟ کچھ نہیں ہوندا۔ لو جی، ماں جی بضد نیں کہ جی دو ای لے کے آویں۔ اچھا، ہن ایہہ رہن دیو، میں لکھ رہیا، اتے لکھیا جو ہویا، میں کوئی ان پڑھ تھوڑی آں تہاڈی طرح۔ کیوں جی؟ ماں، گل کی اے، تسی ایویں ہن نہ ڈرامہ کیتا کرو میرے نال۔ تسی، میں جنیاں آ گئیاں اونیاں لے آواں گا۔ ٹھیک اے؟ ٹھیک اے، جیہڑیاں آؤندیاں نیں لے۔ ہاں، اوہ لے آؤنے آں، ختم ہو گئی تے ہور لے لواں گے۔ اوہ نا رسید دے رپورٹاں دی، نالے میں اپنے نزلے زکام دی تے گلے دی نا، گلا میرا بڑا درد کری، دی دوائی وی لے آواں گا، رسید دے رپورٹاں دی۔ لے آ۔ ہاں، توں کتے تیار ہو گئی ایں؟ سامنے کھڑی ہو گئی موٹر سائیکل دے۔ مینوں نا تسی آپے نال چھڈ دیو۔ آپے نال چھڈ دے؟ واپسی تے مینوں تسی جا کے رپورٹ تے ایہدے چ شرمان والی کیہڑی گل اے؟ ایہدے چ گھبران والی کیہڑی؟ منع نہ کر دو۔ منع نہ کر دے۔ امی، اسی آئے فیر ایہنوں میں چھڈ کے اگوں جا کے رپورٹ لے کے تہاڈی دوائی وی لے آواں گا، واپسی تے اسی آ جاواں گے، ہیں؟ بوہا کھول، شاباش، مینوں لا۔ ہاں جی حافظ صاحب، میں فیر آپے گولیاں لبھ لواں، کیہڑیاں لینیاں میں۔ میری اینی اچھی انگلش نہیں ہے، نہیں تاں میں لبھ لینیاں سی۔ اک تاں سٹریپسلز دے دیو، اک پتہ، تے اک دوآ، یار دوجا مینوں یاد نہیں آ رہیا۔ حافظ صاحب، ایہہ 340 روپے دا ہے، ڈسکاؤنٹ کر کے 300 دا ہو گیا، تے دو دے دیو۔ دو دے دیو۔ اج بازار دا جیہڑا ہے نا، رش گھٹ ہیگا، کیونکہ اج سردی ہیگی۔ یعنی کہ ایہدے وچ شوگر، خون دی کمی تے ہور کیہڑا سی ٹیسٹ؟ ایہدے چ آ جاندا ہے، جیہڑا ٹیسٹ ہویا ہے CBC ہے، ایہدے white blood cell, red blood cell, platelet, HB سارا کجھ ہوندا۔ اچھا، اچھا۔ خون دے خلیات دے متعلق ہوندا۔ اوکے ہو گیا۔ تجھے کس نے مارا ہے؟ واہ بھائی واہ، آج تو خیر ہے، خوش ہے۔ کہیں سکول سے چھٹیاں تو نہیں ہو گئی؟ سکول سے چھٹیاں دے۔ جی، اسی آ گئے سی آپے ہن نال، تے نا دوپہر دے آئے ہوئے آں تے امی نے کہیا سی کہ نا جلدی آ جانا، تے اسی کافی دیر ہو گئی سانوں، تے ہن اماں جی کہندے نے پتہ نہیں کی ہویا، خیر تے اوہ آئے نہیں ہیگے۔ دسو، کافی دناں بعد آئے نا، تدے کر کے ٹائم لگ گیا۔ میں تاں جی کجھ کھادا نہیں، فیر میں سیب وی چک لواں اک انہاں دا، ہیں؟ آ سیب میں چک لیا، فیر تہاڈا ادھارا، ہیں؟ آپ سیب، عمران سیب کھائے گا، مقدس نے کھانا کھا لیا۔ توں چاول کھا لے نا، تے چاہ پی لئی، میں سیب کھا لینا، کیونکہ میرا تاں گلا خراب ہے ویسے ہی۔ چل چلیے، نزلہ فلو ہون والا ہے، لگدا ہے سٹارٹ ہون والا ہے، تے طبیعت بڑی خراب ہو جانی۔ چل چلیے۔ جی، چاچو کو نزلہ فلو ہوا ہے۔ فلو ہوتا ہے بہنا چاچو جی، اس کو فلو بولتے ہیں، نزلہ۔ اچھا، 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 ویری گڈ، ویری گڈ۔ نزلہ فلو ہوندا، یاد رکھیں، کدے بھل نہ جائے، آپاں دیسی جیہے سادہ جیہے بندے آں۔ کیوں روز ٹرائی بھی کرتے ہیں پٹھی سیدھی انگلش بولنا۔ چلو پت، کجھ نہ کجھ تاں بول ہی لئی دی ہے نا۔ کافی مس کر رہی سی تیریاں سہیلیاں کہ عروت انکل نہیں آ رہی، بھائی عروت نہیں آ رہی ولاگ میں۔ لو میں کہیا چل اج عروت دا ہی طعنہ دے دے۔ پیپر ہو رہے تھے۔ ہاں جی، ایہدے پیپر ہو رہے، اس واسطے ولاگ نہیں بنا رہی۔ اپنے، دوسرا۔ سہیلیاں نوں، پیاریاں دوستاں نوں۔ مجھے بہت خوشی ہوتی ہے جب چچی لوگ بتاتے ہیں، جو جو مجھے مطلب کرتے ہیں، مس کرتے ہیں۔ میری فرینڈز ہیں بنی ہوئی، تو انشاءاللہ کبھی ٹائم ملا تو میں بات وغیرہ کروں گی۔ چچی بتاتی ہوتی ہیں۔ بات نہیں، ولاگ بنانا، کتنوں سے بات کرو گی؟ انہوں نے کہا ولاگ نہیں بنانا۔ ہاں۔ تو بس دعا کریں میرے۔ انشاءاللہ پیپر ہو جائے۔ چل چلیے، سیب وی کھانا دھو کے گھر۔ اچھا۔ چنگا جی، اللہ دے سپرد ہیں۔ کی؟ سیب؟ ہاں جی۔ ایہہ سیب میں چک لیا، میرے حصے دا سیب ہے۔ کدوں چک لیا، مینوں دس تاں سہی۔ ایہہ ریڑھی توں چکیا ہے۔ کیندی ریڑھی توں؟ بازار وچ۔ اللہ، شکریہ۔ چنگا کیتا کہ ماڑا؟ چنگا کیتا ہے۔ چنگا کیتا ہے؟ چنگا کیتا ہے، چوری تاں نہیں نا کیتی ہے۔ چوری کیتا ہے کہ؟ سچی۔ تے ہور کی ہوندا، منہ پراں ہویا تے میں چک لیا۔ چلو تسی چھڈو اس گل نوں، کھجوراں کھاؤ، گٹکاں نہ گنو تسی۔ ایہہ دھو کے لیاؤ۔ ہیں؟ کہ میں دھو دیواں؟ دھو لینی۔ تے ادھا تسی کھاؤ تے ادھا میں کھانا۔ اللہ اللہ، میں دھو لینی آں۔ ایہہ لو امی، ایہہ اک بوتل آئی جی دوائی والی، ٹھیک ہے؟ کیوں؟ تے دوئی دے میں پیسے دے آیا، انہاں نے دو تناں دکاناں توں پتہ کیتا، نہیں لبھی۔ یعنی کہ اک ہور بوتل دے کٹوا کے آیا، دو بوتلاں دے۔ لو جی، یوٹیوب فیملی، طبیعت میری جی بڑی خراب ہو گئی سی، بھائی ہوروں آیا تے امی ہیٹر لا کے بیٹھے ہے تے گیس مکا ہویا ساڈا تے ذرا ذرا لائٹ چل رہی ہے۔ کیا کرے، تھوڑی بہت جیہڑی گیس آندی ہے نا، تے چلو نا، ددھ جیہڑا گرم ہو جائے گا نا، تے چلو ایہدے نال کوئی چیز کھا لاں گی نرم جیہی۔ تے فیر وی گیس جیہڑی ہے نا، جنی کہندے مدام جیہی ہو گئی ہے نا، تے لگدا ہے کہ کم نہیں بننا۔ دُدھ گرم کوئی نہیں ہونا۔ کوئی گل نہیں۔ تے لکڑاں جیہڑیاں وا اوہ وی گلیاں وا تے اگ بالدے نا تے گھنٹے دو اوتھے وی لگ جانے، کھپ جانا۔ تے نالے عمران دی طبیعت وی خراب آ، نزلہ، زکام، کھانسی ہوئی ہوئی اے تے اوہدی وجہ توں نا فیر اسی وی نہیں کہیا عمران کہ تسی کرو۔ میں کہیا چلو سلنڈر چ دیکھدی آں تھوڑا بہت گیس ہوندا۔ سلنڈر دے وچ تاں فیر کوئی نہیں، فیر ایویں ٹھنڈا ٹھنڈا پی لا، کچھ نہیں ہوندا اجے۔ پہلے امی دا چولہا ویکھیا نا، گرم ہو گیا سی، اودوں نا تھوڑی گیس ایتھے تک سی، اک دم ہی گھٹ گئی۔ جدوں ختم ہویا، ہن تے جھونگا مونگا آ رہیا واپس۔ ہن چپ کر کے جتنا ہی گرم ہو جائے پی لئیں۔ کہ اگ بالدیاں کیویں ہو گئی؟ میرا نا عجیب جی اج نا، یقین کر جے، عجیب حالت ہوئی پئی اے۔ ویسے واسطے تھانوں نہیں۔ زکام جی ہویا اے، عجیب پئی ہوندی۔ ایہہ ہن جنے دیر 2-3 دن، 4 دن ایداں ہی رہنی اے۔ چلو، اللہ خیر کرے گا۔ شکر اے الحمدللہ جی، دُدھ جیہڑا نا کچا پکا جیہڑا گرم ہویا تھوڑا بہت، تے اینا شکر الحمدللہ کہ روٹی جیہڑی نا ساڈی کھادی گئی اے، تے گیس بالکل ہن ختم ہو گیا، اینڈ ہو گئی اے۔ تے نالے رپورٹ جیہڑی اے نا، ایہہ ڈاکٹر نوں تاں نہیں چیک کروائی ہیگی، تے جنہاں نے رپورٹ بنا کے دتی، اوہناں نوں پچھیا سی اسی کہ کوئی مسئلہ ہیگا کہ نہیں۔ تے جیہڑا اوہناں نے دسیا کہ رپورٹاں جیہڑیاں تہاڈیاں بالکل ٹھیک آ، کوئی مسئلہ مسائل نہیں ہیگا، پریشانی والی کوئی گل نہیں ہیگی۔ پر فیر وی جیہڑی نا میری رات پوری، جدی رات ہوندی اے نا، مینوں پتہ میری رات اوکھی لنگھدی کہ آہ جیہڑے ہتھاں دی تلیاں، ایہناں تے خارش شروع ہو جاندی اے تے جلن شروع ہو جاندی اے، ایداں ہی پیراں تے تے ایداں ہی ہتھاں دے اُپر۔ سمجھ نہیں آندی ہیگی، تاں کر کے نا تے ڈاکٹر نوں صبح جا کے چیک اپ کراواں گے، دساں گے تے وی اگر ایہہ رپورٹ صحیح اے، پر خارش میرے ہتھاں تے کیوں ہوندی اے تے سیک نکلن لگ جاندا، جیویں اگ دے اُپر جیویں بھن ہوندے آ۔ ایہہ چ اوہناں نے شوگر دی تے جگر دی، ہور نہیں کر۔ جیہڑے دو تن ٹیسٹ اے نا، ایہہ بالکل ٹھیک آئے آ۔ تے ہن صبح جا کے نا ڈاکٹر نوں وی اک واری چیک کرواواں گے تے فیر نال ڈاکٹر نوں پچھاں گے کہ ہتھاں دی خارش جیہڑی اوہ میری اوہ نہیں ہٹدی ہیگی۔ اور جی میں اپنے سارے بھین بھراواں دا دل توں شکریہ ادا کردی ہاں کہ تسی ماشاءاللہ بہت سپورٹ کیتی اور ساڈے سبسکرائبر وی جیہڑے نا ودھے آ ماشاءاللہ تہاڈی سپورٹ دے نال نا۔ جداں تسی ساڈی سپورٹ کیتی اے نا، تے اللہ پاک تہانوں اس دا اجر دے گا انشاءاللہ۔ اللہ پاک تہاڈیاں پریشانیاں دور کرے، اللہ پاک تہانوں ہور مزید کامیابی دے اور صحت تندرستی، لمبی زندگی عطا فرمائے۔ اک صرف تہاڈی انگلی دبان دے نال نا کہ ساڈی مدد ہو جاندی اے تے اللہ پاک اس دا اجر دے گا انشاءاللہ۔ تے اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے ہاں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔